الحمد لله الذي أنزل قرآنا عربيا والصلاة والسلام على محمد الذي بعث رسولا نبيا وعلى آله وأصحابه الذين سلكوا طريقا مرضيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلح خير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، معززین شہر، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، تقریباً 12 سال دی طویل مدت تو بعد پھر ایک مرتبہ اللہ نے تساں دوستاں دی خدمت دین دیاں چند گلاں باتاں بیان کرن واسطے حاضری دی توفیق عطا فرمائی ہے. الحمدللہ. اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے کس گلی میں زندگی کی شام ہو جائے. آج دی ساری حاضری برادر مکرم حضرت مولانا محمد عرفان صاحب اور انہاں دے دیگر جماعتی رفقا دی محبت دا نتیجہ ہے. کسی دی ضد ذاتیات
یا دشمنی کو سامنے رکھ کے بیان کرنا میرا یا میری جماعت کا مزاج نہیں۔ جو کچھ عرض کرنا ہے اس نیت نال کرنا ہے کہ اللہ راضی ہو گئے۔ تساں دوستاں نال میرا ایک دینی اور ایمانی رشتہ ہے، میں اسی دینی تعلق نو سامنے رکھ کے ایک گزارش کردا ہوں کہ جتنی دیر بھی تساں بزرگ اور بھائی میرا درد دل سنو تو سنن دے دوران سارے احباب نے دل وچ نیت یہ رکھنی ہے کہ سارے سنن دا مقصد ہے اللہ تو سارے تے راضی ہو جا۔ چونکہ مستورات بھی ساڈیاں ماواں بہناں بھی سارے اس بیان نو سنن واسطے موجود ہیں، تو میں چند مسائل ایسے بھی عرض کرنے کہ جنہاں دا تعلق ساڈیاں ماواں بہناں نال ہونا ہے۔ جویں اساں مرداں نو اسلام دے مسائل سکھن دی ضرورت ہے، ساڈیاں ماواں بہناں واسطے بھی دین سکھنا اویں ضروری ہے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ یہ میری بولی سمجھ آندی پئی ہے یا میں اردو شروع کراں؟ ایمان دی دولت تو بعد ایک ایسی دولت نعمت ہے اس کائنات وچ کہ انسان اس نعمت دولت نو بچاون واسطے اپنی ہر شے داں تے لاون تے تیار ہوئے ہے۔ انسان کو اپنا مال، اپنی جائیداد، اپنی اولاد، اپنے اسباب، حتیٰ کہ قیمتی ترین جان بھی قربان کرنی پوے، انسان جان قربان کرنے واسطے تیار تھی ویندا ہے، لیکن اس نعمت دولت دے اتے کہیں قسم دا داغ تے دھبا برداشت نہیں کرے گا۔ اس ایمان تو بعد قیمتی اور گران ترین نعمت دولت دا نام ہے عزت۔ کوئی غیرت مند انسان عزت تے داغ تے دھبا برداشت نہیں کرے گا۔ عزت دا معیار اللہ کریم دے نزدیک کیا ہے؟ سادے سریکی دے علاقے چ محاورہ ہے کہ جیندے گھر دانے اودے کملے ہی سیانے۔ اساں تا عزت دا معیار مال تے دولت تے پیسے تے جائیداد نو سمجھے۔ اگر اللہ کریم دے نزدیک عزت دا معیار مال تے دولت تے پیسہ ہوندا تو قارون جائیں دولت مند نو اللہ جیدہ زمینی کیوں لا دیتا۔ اگر عزت دا معیار اللہ دے نزدیک حکومت تے اقتدار ہوندا تو فرعون جائیں حکمران نو اللہ جیدہ دریائے نیل دے اندر ڈبیاں دے دے کے غرق کیوں کیتا۔ اگر عزت دا معیار اللہ دے نزدیک حسن و جمال تے خوبصورتی ہوندے تو ابو لہب جائیں حسین و جمیل انسان نو اللہ نے جہنم دا بالن کیوں بنا دیتا۔ عزت دا معیار اللہ دے نزدیک اے نہیں جرا معیار اساں سمجھا ہویا ہے دنیا دے اندر۔ جرا جملہ میں سنامن لگا وہ جملہ سنو تے میں سبق شروع کراں۔ اللہ کریم دے دربار دے اندر عزت اس بندے دی ہے جس دے دل وچ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی عزت ہوئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی عزت جرے انسان دے دل وچ نہیں، ایسے بد نصیب انسان دی اللہ کریم دے ہاں بھی کوئی عزت تے وقت نہیں۔ او ہن تانوں حدیث پاک نال اور قرآن دے حوالہ نال مثال سناواں۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِن طائفتان من المؤمنین اقتتلوا فاصلحوا بینہما
سورت دنا سورت الحجرات 26واں پارا رب العالمین دی لارم کتاب اگر ایمانداراں دی دو جماعتاں دے درمیان لڑائی تے اختلاف ہو ونجے مسلمانوں تساں ایمانداراں دی دونوں جماعت دے درمیان صلح کرامنی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اللہ کریم نے انسان دے جسم دے اندر 360 جوڑ پیدا کی دن ہر انسان دے ذمہ ضروری ہے کہ روزانہ اللہ کریم دے رستے تے 360 صدقے کیتے کرے 360 جوڑاں دے بدلے وچ روزانہ 360 صدقے صحابہ کرام عرض کی دی حضرت سالے وچوں ہر بندہ روزانہ 360 صدقے تے نہیں دے سکدا غریب تے مسکین بندے ہیں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا کوئی مشکل نہیں جرے بندے نو رستے دا پتہ نہیں انہوں رستہ دسنا اللہ کریم دے نام تے صدقہ ہے۔ جرا بندہ سامان دی گٹھڑی نہیں چاہ سکدا سامان دی گٹھڑی چواونا بھی اللہ دے نام تے صدقہ ہے۔ جرا بندہ سواری دے سوار نہیں ہو سکدا سواری دے سوار ہومن واسطے اس دی امداد کرنا اللہ کریم دے رستے دے صدقہ ہے۔ رستے دے اتے کوئی تکلیف دے من والی چیز پئی ہے انہوں رستے تو ہٹا دیونا بھی اللہ دے نام دے صدقہ ہے۔ تے دو مسلمانہ دے درمیان لڑائی تھی دی پئی ہے انہوں دے صلح کرامنا بھی اللہ کریم دے نام دے صدقہ ہے۔ معاف کرے اسا تلڑا کے خوش تھی نے تے سارے میاں لے رواج ہے ایک بندہ دوئے تے ناراض ہوئے تے ساں کے فیر مار تے مارے لگتا چھے اور صلح چا کر سکتا پتہ نہیں میری بولی سمجھئیے صلح کرامنا بہت بڑا ثواب ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ میں نو یادین قال النبی صلی اللہ علیہ وسلم من اصلح بین الناس جرا بندہ لوگاں دے درمیان صلح کراوے ایک پارٹی نال گل کرے دوئی پارٹی دے نال گل بات کرے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے صلح دی کوشش کروانے بندے نو ہر کلمے دے بدلے میں چلا غلام آزاد کرن دا ثواب عطا کرے دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے صلح دی کوشش کرنا لا بندہ جس ویلے گل بات کر کے واپس ول دے راجہ مغفور اللہ او کما کان النبی صلی اللہ علیہ وسلم دونوں پارٹوں دی درمیان صلح دی کوشش کرا وڑا لے بندے دے اللہ سارے گناہ معاف کر چھڑے دے حدیث پاک دے لفظ سنے اسا لڑائیاں کرا کے خوش ہیں بخاری شریف وچے آپ صلی اللہ علیہ وسلم نو علم ہوئے کہ مسجد قباء دے قریب جرا قبیلہ ہے بنی عمرو بن عوف انہاں دے درمیان اختلاف ہو گیا ہے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی امان نالا کے اس قبیلے دی پارٹیاں دے درمیان صلح کرامن واسطے تشریف لے گئے انہاں باپ جھگڑا ختم ہو گیا آپ صلی اللہ علیہ وسلم دا حسینہ بھی جو آسن ہونا برحق جمیلہ بھی جو اجمل ہونا برحق شریفہ بھی جو اشرف ہونا برحق آمدہ کریمہ بھی جو اکرم ہونا برحق خاتم النبیین ہونا برحق خاتم المرسلین ہونا برحق لیکن ہر جگہ تے موجود ہونا صرف اللہ کریم دا حق اتنی شان دے مقام دے باوجود رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اگر ہر جگہ تے حاضر ناظر دے موجود ہوں دے تب بنی عمرو بن عوف قبیلے دے کولو ٹر کے جامن دی کوئی ضرورت نہیں دین جھگڑے دا نا تا نہیں دین تا پیار محبت دا نا ہے رب العالمین دا قرآن
28واں پارہ سورت دا نام ہے سورت المجادلہ۔ اے میرے سامنے رب العالمین دی لارب کتاب کھلی ہوئی ہے۔ فرمایا ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم۔ آیت نمبر 7 سورت المجادلہ دے 28واں پارہ۔ ترے بندے مشورہ کرے دے پین چوتھا اللہ کریم نالے، مشورہ کرنے والے بندے پنجوں من چھیواں اللہ کریم نالے، ولادنا من ذالک ولا کسرا الا هو معهم اینما کانوا۔ بندے تھوڑے ہومن یا زیادہ ہومن، جرے مقام تے ہومن اللہ کریم نالے۔ مچھلی دے پیڑ وچ یونس علیہ السلام ہے تمی اللہ کریم نالے، بند کمرے دے اندر حضرت یوسف علیہ السلام ہے تمی اللہ نالے، دور پہاڑ دے حضرت موسیٰ علیہ السلام موجود ہے تمی اللہ کریم نالے۔ ہر جگہ دے موجود ہونا صرف رب العالمین دی شان ہے۔ یہ قرآن دا حوالہ ہے۔ پہلی سورت دا نام سورت الفاتحہ۔ تلاوت کرن لگو اتے لکھا ہوئے سورت الفاتحہ مکیاتن، یہ لفظ لکھے ہوئے یہ مکی شریف دے اندر نازل ہوئی۔ اگلی سورت دا نام سورت البقرہ، یہ لکھا ہوئے مدنیاتن، مدینہ طیبہ دے اندر نازل ہوئی۔ ہر سورت دے شروع وچ لفظ لکھا ہویا ہے مکی سورت یا مدنی سورت۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مکی شریف وچ قرآن پاک نازل ہویا تے مکی سورتاں، ہجرت تو بعد قرآن پاک نازل ہویا تے مدنی سورتاں۔ دوستو جھگڑے دی گل نہیں ہے، اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہر جگہ موجود ہوندے تو مکی تے مدنی صورتاں دا فرق کوئی نہ ہوئے۔ ہاں اللہ دا نا چاو چاہ مجمع اللہ دی طرف رحمت آوانجے، ہر جگہ حاضر ناظر تے موجود صرف کون ہے؟ قرآن دا فیصلہ ہے۔ اور تنو سریکی دا جملہ میں سناونا چاہنا پتہ نہیں سمجھ آسی کہ نہیں، تے خاص ٹھیڑ سریکی ہے۔ خواجہ غلام فرید سے فرما گئے ہکے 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 قل هو اللہ احد، ایک اکے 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 ایک دی ہر دم سکے، ایک دے ہر جا وچ ڈیرے، ایک دے ہر جا وچ ڈیرے، کیا اچ ہے کیا جھک ہے، یرا ایک نو دو کر جانے او کافر تے مشرک ہے۔ خواجہ غلام فرید سے فرما گئے آپ صلی اللہ علیہ وسلم پہنچے مسجد قباء دے قریب، بنی عمرو بن عوف دے درمیان صلح کراون واسطے دونوں پارٹیاں دی گل بات سنی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے صلح کراون دے اندر دیر ہو گئی ہے، صحابہ کرام انتظار پہ کریں مسجد نبوی شریف وچ نماز دا ٹائم ہے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آکے نماز پڑھاونی ہے، نماز دا ٹائم تنگ ہوتا گیا ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تینے آپ صلی اللہ علیہ وسلم دیر ہو گئی ہے، مہربانی فرماؤ امامت مسلح تے آکے تساں صحابہ نو نماز پڑھاؤ۔ بخاری شریف حدیث ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھاون لگے، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اقامت پڑھیے، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نماز شروع کرئیے۔ بخاری شریف دے اندر لفظ کان ابو بکر رجلا بکان اذا قرأ القرآن، رواہ البخاری۔ اس ویلے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی تلاوت کرنا اتنا رونے ہونے ہن جو ویکھن والا نو بھی ترساندا ہوندا ہے۔ نماز شروع ہو گئی ہے،
اللہ کریم دی قدرت آپ صلی اللہ علیہ وسلم نماز دے دوران تشریف گھنین مسجد نبوی شریف دے دروازے تے آپ سواری دوترے تے مسجد دے اندر پہنچے پہلی رکعت ہی حضرت صدیق اکبر نماز شروع کئی کھلوتے نا آپ صلی اللہ علیہ وسلم پہنچے پچھلی صف وچ صحابہ کرام نے رستہ دے چھوڑے اگلی صف دے اندر آ گئے انہاں رستہ دے چھوڑے اگلی صف دے اندر آ گئے صفاں نوں کراس کرے دے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم پہلی صف دے اندر پہنچ گئے حضرت صدیق اکبر نوں پتہ نہیں کہ آپ صلی اللہ علیہ وسلم ہی پہنچیں عقیدہ سا مسلمانہ دا ہے کہ جتنے بھی اللہ نے پیغمبر بھیجن کائنات وچ میں سبق روک چھوڑے چار میری انگلیاں ویکھنی ہیں دوستاں عقیدے دا مسئلہ چار چیزاں دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا اللہ دیاں صفتاں کتنیاں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا اللہ دے فرشتے کتنے فرشتوں دی تعداد بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندا تے نمبر 3 اللہ کتنی آسمانی کتاباں نازل کیتیاں آسمانی کتاباں دی تعداد بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندا چار کتاباں دا بڑیاں مشہور ہیں تورات شریف انجیل شریف زبور شریف دے قرآن پاک کل کتنیاں کتاباں اللہ نے نازل کیتیاں تعداد صرف اللہ کریم دے علم وچ تے نمبر 4 اللہ نے کتنے پیغمبر بھیجے نا انبیاء کرام دی تعداد بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندا علماء کرام بیان فرمیندے نا 1,24,000 تے نال اے لفظ ضرور فرمیندے ہوندے یا کم و بیش اللہ تعداد بہتر جاندا ہے چار چیزاں اللہ دیاں صفتاں اللہ دے فرشتے آسمانی کتاباں دی انبیاء کرام علیہ السلام عقیدہ سا مسلمانہ دا ہے انبیاء کرام علیہ السلام دو بعد اگر پوری کائنات وچ شان سب تو زیادہ ہے تو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ہے آپ صلی اللہ علیہ وسلم پہنچیں جماعت وچ نماز دے اندر صفا وچ حضرت صدیق اکبر نوں پتہ نہیں پاکستان دے مردہ نوں ہر شے دا پتہ ہے حد ہو گئی اے میرے سامنے ویواں پر تے سورت دا نام سورت النمل اے پہلا صفا ویویں پارے دا میں کھولا ہوئے تے آیت نمبر 65 پہ میں انگلی رکھی ہوئی ہے فرمایا کل يعلم من في السماوات والأرض الغيب إلا الله اعلان فرماؤ میں نے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم آسمان دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی فرشتے مخلوق ہیں انسان مخلوق ہیں جنات مخلوق ہیں مخلوق غیب نہیں جان دی اگر غیب نو جاندہ ہے تا الا اللہ اللہ کا نام اچھا لوڑے میری بولی سمجھ دے پہ ہوتا عالم الغیب صرف کون ہے اللہ صرف کون ہے اللہ جھگڑا ختم اللہ دا قرآن پاک دو دس چلو زندہ مخلوق دا غیب نہیں جان دی جرے فوت ہو گئے قبران دے اندر دفن ہو گئے چادرہ چڑھائیاں جا رہی ہیں طواف ہو رہے ہیں نظرانی عزت دے منتا منوتیاں عرس دے میلے دے قوالیاں اللہ دے نیک بندے جرے دفن ہو گئے موت تو بعد قبران میں او غیب جاننے لگے نہیں جان دے اللہ دے قرآن 1400 سال پہلے فیصلہ کر چھوڑے فرمایا وما یشعرون ایان یبعثون قبر والا نو اپنا پتہ بھی نہیں سانو زندہ کر کے قبر میں جو کدو اٹھایا ویسی سارے دادا استاد
حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ اس آیت دی تلاوت کر کے جملہ ارشاد فرمینے ہونے آنا موت تو بعد قبر والے نو اپنی جان دا پتہ نہیں تو سارے جہان دا بھی پتہ نہیں. میں ایک مسئلہ درمیان ایک عرض کر چھوڑا وہ سبق نہیں بھلاؤنا وہ سبق ہے. تیسرا پارا سورت دنا سورت البقرہ یہ میرے سامنے پہلا صفحہ کھلا ہوئے ہے. آیت الکرسی فرمایا وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ. اللہ دے علم دا پتہ کسے نو بھی نہیں چل سکدا اتنا پتہ چل سکدا ہے کسے چیز دے بارے وچ جتنا اللہ کریم نو منظور ہوئے. اللہ جتنا چاہے دسا چھوڑے اللہ جتنا چاہے وکھا چھوڑے اللہ جتنا چاہے سنا چھوڑے. اللہ کریم دے سناون نال اللہ دے وکھاون نال اللہ دے دسن نال مخلوق نو پتہ چل سکدا ہے. اللہ نہ دسے نہ سناوے نہ وکھاوے پتہ کسے نو نہیں چل سکدا. قرآن ہے. 13ویں پارے دی مثال بھی سن لو وہ سبق نہیں بھلاؤں. سورت دنا سورت یوسف مجھے میں سرگودے ضلع اللہ تو ہاں بے اعتبارہ